السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا، أما بعد فإن خير الحديث كتاب الله، وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔
محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. وقال النبي صلى الله عليه وسلم من كنت مولاه فعلي مولاه. مینوں سمجھ کے منکر ہے دردا، مینوں سمجھ کے منکر ہے دردا، کیوں ہو نئے میرے تو وکھے، اویا بہ جا میرے کول سجن، تینوں دساں میں کی حق سن غور دے نال تو گل میری، صدا یاد تو اینوں رکھے، او جڑا حب علی دا منکر ہے، شالا روے نہ ادا ککھے۔ حمد و ثنا
کبریائی، بڑائی، تسبیحات و تعریفات اللہ احکم الحاکمین دی ذات واسطے، جس مالک الملک نے اس پوری کائنات دی تخلیق فرما کر کے پھر اس کائنات دا نظام بھی چلایا ہے۔ انگنت لاتعداد بے شمار درود و سلام سید الاولین والآخرین، شمس الضحیٰ، محبوب کبریا، مصدر مہر و وفا، سر چشمہ صبر و رضا، تیرے تے میرے ہادی رہبر اور رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے پڑھ لین تو بعد میرے دوستوں، بزرگوں، عزیز ساتھیوں اور میری پردہ نشین روحانی ماؤں اور بہنوں، اللہ پاک دا کروڑہا مرتبہ شکر ہے کہ جس رب العالمین نے ساڈی زندگی دے اندر رمضان المبارک دا اے تیسرا جمعہ لے آندا ہے اور سانو اپنے گھر دے اندر اکٹھیاں فرما دیتا ہے۔ میں تساں احباب دے سامنے اللہ دے قرآن دے اندروں اللہ دے قرآن دا تیسرا پارا اور جو آیت سورت دا نام آل عمران ہے، جڑی آیت کریمہ میں تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے، اس آیت کریمہ نو آیت مبالہ بھی کیا جاندہ ہے۔ اور اے آیت میرے اللہ پاک نے شان اہل بیت دے اندر نازل فرمائی ہے۔ اور انہاں اہل بیت دے اندروں اج میں تساں احباب دے سامنے جس شخصیت دا تذکرہ کرنا چاہنا، وہ شخصیت ہے صحابی رسول خلیفۃ المسلمین شوہر بطول داماد رسول سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ، انہاں دے شان اور مناقب دا تذکرہ کرانگا۔ دعا کرو کہ اللہ حق حق اور سچ سچ کہن دی توفیق نصیب فرمائے۔ توجہ میرے بلے رہے، بات انشاءاللہ قرآن و حدیث سے اندروں ہوئے گی اور بات سمجھ دے اندر بھی آئے گی۔ لوگاں دا غلط عقیدہ سوچ بچار ہے کہ اہل حدیث
جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی شان انہاں دا مقام رفت اور بلندی بیان نہیں کرتا بلکہ منکر تے گستاخ ہے۔ میں اج تساں احباب دے سامنے جو بیان کراں اپنے دل و دماغ دیاں تختیاں دے اندر اپنے دل و دماغ دیاں کھڑکیاں کھول کر کے شان علی المرتضی منقش کر کے لے جایا جے تے فیصلہ تسا احباب نے کرنا ہے کہ صحیح علی المرتضی دے منن والے انہاں دا شان اور مقام بیان کرنے والا کون اس کائنات دے اندر بندہ ہے، کیڑی جماعت ہے، کیڑا عقیدہ ہے؟ آؤ ذرا توجہ میرے والے رہ، میرے تے تیرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے تے تیرے علی المرتضی رضی اللہ تعالی عنہ واسطے اپنی نبوت والے ہاتھ جڑے نے جنہ دے بارے میرا رب اعلان فرمائے وما رمیتا اس رمیتا ولیکن اللہ رما، او نبوت والے ہاتھ جڑا میرا رب فرمائے کہ سونیا میں خالی نہیں موڑدا، تو میرے کلو منگدا چلا جا میں تینوں عطا کردا چلا جاواں۔ آقا نے ہاتھ اٹھائے تے دعا کیتی ہے، اے میرے اللہ میرے علی نو قوت فیصلہ اور فہم و فراست والا علم عطا فرما دے۔ پھر کائنات نے منظر ویکھیا، آقا نے فرمایا سی کہ میں علم دا سمندر ہاں، علم دا باغ ہاں تے او دا دروازہ جڑا ہے او میرا علی ہے، میں علم دا محل وا او دا دروازہ میرا علی ہے۔ اے میرے پاک محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان نبوت تو نکلے ہے تے کدی میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے علی پاک واسطے دعا کر دے کہ اللہ میرے علی نو گرمی دے موسم دے اندر گرمی نہ لگے تے سردی دے موسم دے اندر سردی نہ لگے، میرے علی پاک گرمیاں نو موٹا لباس پہنیا کر دے اور سردیاں نو باریک لباس پہنیا کر دے سن۔ اے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں دعاواں تے دعاواں میرا رب میرے محبوب پیغمبر دی کدی بھی رد نہیں کردا۔ میرے تے تیرے پاک محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کدی میرے علی پاک دے بارے فرمان انت اخی فی الدنیا والآخرہ، تے کدی میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے علی پاک دے بارے اعلان فرمان علی فی الجنہ، علی فی الجنہ، علی فی الجنہ۔ او کون علی ہے؟ اے حیدر کرار علی ہے۔ اے کون علی ہے؟ ذرا توجہ میرے والے روے نا، اے کون علی ہے؟ حیدر کرار علی ہے۔ اے کون علی ہے؟ اے صفدر علی ہے۔ کون علی ہے؟ حیدر علی ہے۔ کون علی ہے؟ رب دا شیر علی ہے۔ کون علی ہے؟ شیر ببر علی ہے۔ کون علی ہے؟ ذی قدر علی ہے۔ کون علی ہے؟ شیر فاتح علی ہے۔ مجاہد بدر علی ہے۔ کون علی ہے؟
بہتر و برتر علی ہے۔ کون علی ہے؟ ننگی تلوار علی ہے۔ کون علی ہے؟ جرار علی ہے۔ کون علی ہے؟ لشکر صاحب ذوالفقار علی ہے۔ کون علی ہے؟ شوہر بطول علی ہے۔ کون علی ہے؟ داماد رسول علی ہے۔ کون علی ہے؟ حسن و حسین دے بابا علی ہے۔ کون علی ہے؟ صحابی رسول علی ہے۔ کون علی ہے؟ محبوب خدا علی ہے۔ کون علی ہے؟ محبوب رسول اللہ علی ہے۔ کون علی ہے؟ خلیفۃ المسلمین علی ہے۔ کون علی ہے؟ امام المتقین علی ہے۔ کون علی ہے؟ امیر المومنین علی ہے۔ کون علی ہے؟ چمکتا ہوا پھول علی ہے۔ چمکتا ہوا پھول علی ہے۔ حکمت سے بھرپور علی ہے۔ زاہد علی ہے۔ قرآن کا قاری علی ہے۔ قرآن کا حافظ علی ہے۔ کون علی ہے؟ نغمہ توحید سے سرشار علی ہے۔ کون علی ہے؟ میرے محبوب پیغمبر دا دنیا تے بھی پائی تے آخرت تو بھی پائی علی ہے۔ میری آواز تھوڑی جی بتاؤ۔ میرے تے تیرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ دے محبوب نبی جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے بارے اعلان فرما رہے نے۔ آقا فرماندے نے من کنت مولا فعلی مولا۔ جامع ترمذی دی حدیث ہے، صحیح روایت اللہ دے محبوب پیغمبر فرماندے نے او جیدا میں دوستاں من کنت مولا۔ مولا دا معنی کی ہے؟ عربی زبان دے اندر اے دے 70 معنی مفسرین نے کیتے نے تے ایتھے جڑا معنی ہے من کنت مولا فعلی مولا۔ آقا فرماندے نے جیدا میں دوست واں او دا علی دوست ہے۔ او جیدا میں مولا واں او جیدا مولا دا مانا دوست ہے۔ او جیدا میں دوست واں او دا علی دوست ہے۔ واہ علی میں تیری عظمت شان تو قربان جاواں۔ آقا فرماندے نے اول من اسلم علی، جڑا سب تو پہلے میرے تے ایمان لے کے آیا ہے، جڑا میری امت دے اندر سب تو پہلا مومن ہے، او میرا علی ہے۔ کون ہے؟ میرا علی ہے۔ تے کتے اللہ دے محبوب نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جڑا میری امت دے اندر میرے تے سب تو پہلے ایمان لے آنے والا او میرا ابو بکر ہے۔ اے مفسر محدثین نے حدیثاں نو تطبیق دیتی ہے تے اے فیصلہ کیتا ہے کہ میرے محبوب پیغمبر نے فرمایا ہے کہ جڑا بزرگاں دے اندر سب تو پہلے میرے تے ایمان لے کر گیا ہے میرا ابو بکر ہے، تے جڑا بچیاں دے اندروں میرے تے سب تو پہلے ایمان لے کے آیا ہے او میرا علی ہے۔ ویکھنا اللہ دی طرفوں جدوں آرڈر ہویا ہے کہ اے میرے محبوب پیغمبر جی اللہ دے نبی جی، جدوں میرے محبوب پیغمبر تے وحی دا نزول ہویا ہے نال تے اللہ دے محبوب پیغمبر نو آرڈر آ گیا ہے کہ اے میرے محبوب نبی جی وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ۔ پہلے اپنے رشتہ دارانو عزیز و اقربانو میری توحید دی دعوت دیو، میرے عذاباں دے کولوں ڈراؤ نہ۔ اللہ دے محبوب نبی علیہ الصلوۃ والسلام اپنے گھر دے اندر علی المرتضی رضی اللہ تعالی عنہ اور واہ علی میں تیری عظمت تو قربان جاواں، آج چھوٹے جے بچے میرے نبی ابو طالب دے
घर परवरिश पा रहे ने। ते हजरत अली मुर्तजा मेरे महबूब पैगंबर दे घर परवरिश पा रहे ने। अल्लाह दे महबूब पैगंबर ने एक दावत का एहतमाम फरमाया है और दावत का एहतमाम फरमा करके अपने जितने भी अजीज व करबा ओ जड़े खासुल खास जड़े रिश्तेदार ने जिन्हां दे अंदर आप दे चाचा आप दे कजन आप दे जड़े चाचा साद भाई जड़े ने उन्हां नूं दावत दित्ती है नाल दावत दा एहतमाम फरमा करके मेरे आका ने जदों बुलाया ते बुला करके जदों खाना खा चुके ने ते मेरे ते तेरे महबूब पैगंबर फरमांदे ने ओ मेरे खानदान दे लोगो ओ मेरे रिश्तेदारों मैं अल्लाह दी तरफों अल्लाह दा रसूल बन के आया वा। दावत दित्ती मेरे पीछे लग जाओ दुनिया आखरत दियां कामयाबियां मिल जाएंगियां मेरी इत्तेबा कर लो दुनिया आखरत दियां कामरानियां मिल जाएंगियां। ये सारे जड़े चाचा ने ते कजन ने कह रहे ने ओ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम क्या तू ये दावतां दा खाने आंदा एहतमाम इस वास्ते कीता है। आका फरमा रहे ने मेरे नाल चलो मेरे पीछे चलो मेरी इत्तेबा करो मेरे नाल चलो अल्लाह दी तौहीद दे अंदर मेरी मदद करो ना। ते सारे चुप ने। आका पूछ रहे ने केड़ा है जेड़ा मेरे नाल चलेगा अल्लाह दी तौहीद बयान करन दे अंदर मेरी मदद करेगा। सारे ही खामोश ने। वाली अजे उम्र की है 12-13 साल दी उम्र है। उठ करके खड़े हो गए। अजे छोटे जे बच्चे सन नाल 12-13 साल दे बच्चे सन नाल ते अर्ज़ां करदे ने अल्लाह दे नबी जी मैं अली जिहड़ा तुहाडियां मददां करांगा। सारे रिश्तेदार चाचे वेख रहे ने कि छोटा जिहा बच्चा ते नाल अली पाक अर्ज़ां करदे ने सोहणिया महबूबा मेरियां लत्तां कंब रहीआं ने कमजोर ने ते फिर की है लेकिन मैं तुहाडे नाल चलांगा। ए अल्लाह दे महबूब नबी अलैहिस्सलातु वस्सलाम दा कलमा पढ़ ले आए ऐलान कर देने अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। मेरे पैगंबर दे हाथ ते बैत कर देने ते वाहद अली पाक ने जिन्ना पूरी जिंदगी अपनी पेशानी जिहड़ी है गैरुल्लाह दे सामने नहीं झुकाई। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे घर दे अंदर परवरिश पाई। बाकी सहाबा ने किसी ने 30 साल की उम्र के अंदर कलमा पढ़िया कोई 35 साल की उम्र के अंदर कलमा पढ़ रहा कोई 15 साल की कोई 20 साल की उम्र के अंदर कलमे पढ़े सहाबा ने। लेकिन वाहद अली अल मुर्तजा रज़ी अल्लाह ताला अन्हो ने जिन्हां ने ना कोई ऐसा माहौल पाया जिहदे अंदर गैरुल्लाह की इबादत की जाए गैरुल्लाह के सामने अपनी पेशानी झुकाई जाए। मेरे अली अल मुर्तजा ने ऐलान कर दिता ते एक कौन अली ने मेरे ते तेरे महबूब पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह मिल के प्यार ते मुहब्बत दे नाल जदों आका दा नाम आए गूंज पै जाए दरूद पढ़िया करो। असी ही सही मानिया दे अंदर पैगंबर दी जात ते दुरूद पढ़न वाले आ ते शर्मा क्यों जांदे हो जदों आका दा नाम आए बुलंद आवाज दे नाल दरूद पढ़िया करो। जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने ऐ अली तेरी वजह तो 2 ग्रोह जेड़े जहन्नम दे अंदर चले जाएंगे।
حضرت علی المرتضی اس حدیث تے راوی نے بیان کردے نے کہ آقا فرما رہے نے علی تیری وجہ تو دو گروہ دو جماعتاں جڑیاں نے وہ جہنم دے اندر چلیاں جان گیاں اللہ دے نبی جی او کیڑیاں جماعتاں نے او کیڑے گروہ نے آقا فرماندے نے او علی ایک رافضیاں دا گروہ ہے ایک ناسبیاں دا گروہ ہے ایک گروہ جڑا تیری شان نو محبت دے اندر آ کر کے پیار دے اندر آ کر کے الفت دے اندر آ کر کے عقیدت دے اندر آ کر کے اتنا بلند کر دے گا کہ مخلوق نو خالق دے نال ملا دے گا ایک او گروہ تے او طبقہ ہوئے گا او جڑے علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے اندر مخلوق دے اندر خالق دیاں صفتاں پا دے گا ایک طبقہ او ہوئے گا تے دوسرا طبقہ او ہوئے گا اے علی جی تیری نفرت دے اندر تیری عداوت دے اندر تیری بغاوت دے اندر اور تیرے حسد دے اندر تیری شان نو اینا کم کر دے گا گھٹا دے گا گستاخیاں کرے گا آقا فرماندے نے اے دونوں ہی گروہ جڑے جہنم دے اندر چلے جان گے تے کتے میرے محبوب پیغمبر نے فرمایا ہے لا یحبک الا مومن او علی تیرے نال پیار کرے گا مگر مومن کرے گا کی مطلب علی تیرے نال محبتاں کرن والا تیرے نال پیار کرن والا تیریاں عقیدتاں کرن والا عزت احترام کرن والا کون ہوئے گا الا مومن او مومن بندائی او تیری محبت تیرے نال محبت کرے گا پیار کرے گا ولا یبغضک الا منافقون آقا فرماندے نے جڑا منافق بندہ ہوئے گا او دے دل دے اندر تیرا بغض ہوئے گا او دے دل دے اندر تیرا کینہ ہوئے گا یعنی مومن بندہ جڑا ہے او علی پاک دے نال محبت کردا ہے تے منافق بندہ جڑا ہے او علی پاک دے نال بغض رکھدا ہے کینہ رکھدا ہے والی میں تیری عظمت شان دے قربان جاواں حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا بیان کردیاں نے انی سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم من احب علیاً فقد احبنی آقا علیہ الصلوۃ والسلام فرما رہے سن سیدہ ام سلمہ بیان کر دیا نے کہ میں سنیا ہے میرے محبوب پیغمبر میرے سر دے تاج نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے سن کہ من احب علیاً فقد احبنی ومن احبنی فقد احب اللہ آقا نے فرمایا ہے جڑا بندہ علی دے نال محبت کردا ہے علی دے نال پیار ککدا ہے نا آقا فرماندے نے فقد احبنی او علی دے نال پیار کیتا ہے او سمجھے میں پاک نبی دے نال پیار کیتا ہے میں پاک نبی دے نال محبت رکھیے ومن اغبنی تے آقا دی محبت دا اندازہ لا لو او جڑا بندہ آقا فرماندے نے ومن اغبنی جڑا بندہ میرے نال محبت کردا ہے فقد احب اللہ عز وجل او اے سمجھے کہ میں اللہ دے نال محبت کر رہا ہاں او اللہ دے
دے نال محبت کردا ہے من ابغض علیا فقد ابغضنی جڑے بندے نے میرے علی دے نال بغض رکھیا ہے جڑے بندے نے میرے علی دے نال کینہ رکھیا ہے آقا فرماندے نے فقد ابغضنی اونے میں محمد دے نال بغض رکھیا ہے عداوتاں رکھیاں نے فقد ابغض اللہ آقا فرماندے نے جڑا میرے نال بغض رکھدا ہے او اللہ دے نال بغض رکھدا ہے کیا شان اور کیا عظمت ہے میرے علی پاک دی رضی اللہ تعالی عنہ اے میرے تے تیرے محبوب پیغمبر اس حدیث راویہ بھی سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ اے میرے پاک پیغمبر دی بیوی ہے اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے اوپر ایک چادر لپیٹ کر کے اس چادر دے اندر حضرت فاطمہ اپنی بیٹی نو بھی بلا لیا ہے علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نو بھی بلا لیا ہے حسن و حسین نو بھی بلا لیا ہے تے بلا کر کے میرے محبوب پیغمبر دعا کر دینے اللہ انہاں نو میرے اہل بیت دے اندروں شامل فرما دے سیدہ ام سلمہ عرضہ کر دیا نے اللہ دے محبوب نبی جی انہاں واسطے تے دعاواں کر رہے ہو میرے واسطے بھی دعا فرما دے وہ آقا فرماندے نے ام سلمہ کیا تینوں پتہ نہیں تیرے علم دے اندر گل نہیں تسی تے پہلے ہی میرے اہل بیت دے اندروں وے پیغمبر دیاں بیویاں پہلے اہل بیت دے اندروں تے انہاں تے چادر اوڑھ کر کے اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دعاواں فرما رہے نے اللہ انہاں نو میرے اہل بیت دے اندروں فرما دے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ دے محبوب پیغمبر دے اللہ نے قرآن نازل فرما دیتا ہے کہ سونیا محبوبہ اے اہل بیت جڑے نے میں نہ تو گندگی نجاست پلیدگی انہاں تو دور فرما دیتی ہے کہ نہ دے بارے میرا اللہ اعلان فرما رہا ہے اب دیکھنا اللہ دا قرآن نا اللہ فرماندے نے ومن حاجاک فیہ من بعد ما جاءک من العلم کہ جدوں سونیا محبوبہ انہاں دے کول علم آ گیا ہے نا سونیا محبوبہ تیرے کول جدوں علم آ گیا ہے نا تیرے علم آ جان تو بعد فقل تعالو اے میرے سونیا محبوبہ اے جڑے تیرے علم دے منکر نے اے جڑے تیرے علم دے گستاخ نے اے جڑے قرآن دے منکر نے اے جڑے قرآن دے گستاخ نے سونیا تیری بات دے منکر نے تیری بات دے گستاخ نے فقل تعالو انہاں نو اعلان کر دے آ جاؤ ندعو ابناءنا و ابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم اللہ فرماندے نے سونیا محبوبہ انہاں نو اعلان کر دے میں اپنے بیٹے تے بیٹیاں لے کر کے آ جانا وا میں اپنی بیٹیاں لے کر کے اپنی عورتاں لے کر کے آ جانا وا تے اپنے آپ نو لے کر کے آ گیا وا تسی بھی اپنی بیٹیاں نو اپنی عورتاں نو تے اپنے آپ نو لے کر کے آ جاؤ پھر جڑا جھوٹا ہویا او دے تے اللہ دیاں لعنتاں برسن گیاں
جڑا سچا ہوئے گا وہ اللہ پاک انہوں سرخرو فرما دینگے۔ اے آیت مبالہ نال جدوں میرے محبوب پیغمبر علیہ السلام نے اپنے بیٹیاں نو آواز دیتی ہے، او دے اندر سب تو پہلے جنوں بلایا ہے نا او علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے۔ آقا فرماندے نے او میرا بیٹا علی، او بیٹا بھی ہے تے چاچا زاد ویر بھی ہے، واہ دورے دورے رشتے، میرے پیغمبر دا دماد بھی ہے، او تیرے رشتے میرے پیغمبر دا صحابی بھی ہے، او چورے چورے رشتے والی ذات ہے۔ اے شخصیت جڑی ہے اے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے۔ آپ جڑا مفسرین نے لکھیا ہے کہ اے دے اندر جدوں میرے پاک پیغمبر نے بلایا علی پاک نو بھی آواز دیتی ہے، حسن و حسین نو بھی آواز دیتی ہے، اپنی بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو بھی آواز دیتی ہے۔ اے میرے علی رضی اللہ تعالی عنہ نے میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح علی پاک دے گھر دے اندر سیدہ فاطمہ دے گھر دے اندر گئے نے تے سیدہ عرضاں کر دیے ابو جی آقا فرماندے نے میرے نواسے حسن و حسین کتھے نے؟ میری بیٹی فاطمہ بلاؤ نانو۔ اللہ دے نبی جی اے میرے ابو جی او بڑے بیمار نے، بخار دی شدت دے اندر نے۔ آقا فرماندے نے اے میرے بیٹا فاطمہ تسی جڑے نفلی روزے رکھو ادھر نفلی روزے رکھ لے، توجہ نفلی روزے رکھ لے۔ علی المرتضی رضی اللہ تعالی عنہ ایک یہودی دے باغ دے اندر محنتاں تے مزدوریاں کرنے والا علی، واہ اللہ میں تیری عظمت تو قربان جاواں، میں تیری شان رفت اور بلندی تو قربان جاواں۔ علی پاک نو دنیا دا مال عطا ہی نہیں فرمایا۔ تاریخ دیاں کتاباں احادیث دیاں کتاباں پھرول کر کے ویکھ لو، ورق گردانی کر کے ویکھ لو، کتے لکھیا ہوئے کہ فلاں جنگ دے موقع تے علی پاک نے اینا مال اللہ دے رستے دے اندر دیتا ہے، نہیں ملے گا۔ کیوں؟ میرے رب دی قدرت ہے کہ لوگاں نو بھی عقیدہ سمجھانا ہے کہ سب کچھ دین والی ذات کون ہے؟ اللہ دی۔ علی پاک کسی نو کچھ دے سکدے نہیں، وہ خود اللہ دے محتاج نے۔ یہودی دے باغ دے اندر مزدوری کی تھی، مزدوری دے عوض تھوڑے دے جو ملے، لے کے آئے حضرت فاطمہ نے چکی دے اندر پیسے نے آٹا بنایا، شام نو افطاری دا ٹائم ہویا تے حضرت فاطمہ نے رضی اللہ تعالی عنہا اس طرح پہلی روٹی بنائیے توے تے ڈالیے، باہر دروازے تے دستک ہو جاندی ہے، او جاؤ حسنین کریمین پتا کرو کون ہے، تے کہندا ہے میں یتیم ہاں، کئیاں دناں دا بھکھا ماں، مینوں روٹی چاہی دیئے۔ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے روٹی جڑی توے تو اتری ہے نال، اس طرح کرو میرے حسن و حسین جی اس یتیم نو دے دے وہ دوسری روٹی ڈالی ہے، پھر دروازے تے دستک ہو جاندی ہے۔ پوچھیا کون ہے تے کہندا میں مسکین ہاں، کئیاں دناں تو بھکھا دوسری روٹی بھی اتاری مسکین نو دے دیتی ہے، پھر تیسری روٹی بنائی ہے، دروازے تے دستک ہوئی ہے، تم کون ہے؟ کہندا میں قیدیاں کئیاں دناں دا بھکھا ہاں، مینوں روٹی چاہیے ہے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے نہیں میری فاطمہ اج جڑی روٹی بنائی ہے ایک قیدی نو دے دے،
اسی روزہ افطار پانی دے نال کر لواਂਗੇ۔ اے منظر جدوں میرے رب نے آسماناں تے ویکھیا نا تے اللہ پاک نے فرمایا سونیا محبوبا او تیرا داماد علی ہے، تیری بیٹی فاطمہ ہے، اے نا جڑا عمل کیتا ہے میں رب العالمین نو آسماناں تے بڑا پیارا لگیا ہے۔ اللہ فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا۔ اللہ نے اے عمل علی پاک نے کیتا ہے، اللہ نے قرآن نازل فرما دیتا ہے۔ والی میں تیری عظمت تو قربان جاواں، کون علی رضی اللہ تعالیٰ عنہ غزوہ بدر ہویا ہے تے میرا علی اسلام دی سر بلندی واسطے اللہ دی توحید واسطے لڑدے نظر آ رہے نے۔ غزوہ احد ہویا ہے، میرے علی پاک اللہ دے دین دی خاطر، اللہ دے دین دی خاطر جہاد کرتے نظر آ رہے نے۔ غزوات ہوندے گئے، جنگاں ہوندیاں گئیاں، میرے علی پاک اپنی شجاعت مردانگی دا اس طرح مظاہرہ کرتے گئے۔ غزوہ تبوک گئے تے اللہ دے محبوب نبی فرماندے نے اے میرے علی جی اللہ دے نبی جی فرمایا ہن میں تینوں مدینے دے اندر جڑے بچے تے عورتاں نے میں انہاں دی رکھوالی واسطے تینوں میں چھڈ کر کے جا رہا ہاں، میں اپنا نائب بنا کر کے مدینے دے اندر چھڈ کر کے جا رہا ہاں۔ اے میرے علی پاک نے جدوں سنیا نا تے عرضاں کردے نے سونیا محبوبہ لوگ کی کہن گے تے میرا ضمیر بھی گوارا نہیں کردا کہ میں انہاں عورتاں دے کول انہاں بچیاں دے کول رہ جاواں۔ اللہ دے نبی جی میرا دل کردا ہے میں میدان جہان دے اندر جاواں، جا کر کے اللہ دے دین دی سر بلندی واسطے لڑدا لڑدا شہید ہو جاواں۔ آقا فرماندے نے او میرے علی تینوں پتہ نہیں، اگر نہیں پتہ تے سن لے، میرے محبوب پیغمبر فرماندے نے لے علی انت منی بے منزلت ہارون من موسیٰ الا انہ لا نبی بعدی۔ اے میرے علی تینوں پتہ نہیں کہ جویں موسیٰ نو ہارون سی تو تیرا میرا رشتہ کیے جویں موسیٰ نو ہارون سی، اے علی تو بھی میرے نال تیرا بھی او رشتہ ہے، لیکن علی یاد رکھ لے الا انہ لا نبی بعدی، لا نبی بعدی، لا نبی بعدی۔ اے علی میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا۔ علی خوش ہو جا، جویں موسیٰ نے اپنا نائب اپنے بھائی ہارون نو بنایا سی، اج میں تینوں اپنا نائب بنا کر کے مقرر کر کے جا رہا ہوں۔ اس تو بڑھ کے مقام کی ہو سکتا ہے؟ ذرا توجہ کر، میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دل کی رات خواب ویکھے آئے کہ اسی بیت اللہ دا طواف کر رہے ہیں، اسی صفا مروہ دی صحیح کر رہے ہیں، اسی اللہ دے رستے دے اندر جانور قربان کر رہے ہیں، اسی اپنی حجامداں بنوا رہے ہیں۔
میرے محبوب نبی اپنے 1400 صحابہ نو لے کر کے مکے دی طرف بیت اللہ دی طرف چلے۔ بات مختصر، اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حدیبیہ دے مقام تے پڑاؤ کیتا ہے۔ حضرت عثمان نو سفیر بنا کر کے بھیجے آئے نال۔ جدو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ سفیر بن کر کے گئے نے نال، سفیر بن کر کے گئے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے تے اللہ دے محبوب نبی تک خبراں پہنچیاں۔ بات مختصر کرا، خبراں پہنچیاں کہ کفار مکہ نے، مشرکین مکہ نے تواڈے عثمان رضی اللہ تعالی عنہ نو شہید کر دیتا ہے۔ اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے صحابہ میں عثمان دا بدلہ لین تو بغیر واپس نہیں جاواں گا۔ صحابی عرضاں کردے نے اللہ دے محبوب نبی جی تو اسی احرام بننے ہوئے اسی لڑائیاں نہیں کر سکتے۔ آقا فرماندے نے جو بھی ہے میں عثمان دی قیمت، خون دی قیمت جڑی ہے دا بدلہ لے کر کے جاواں گا، میں کدی بھی انہاں نوں معاف نہیں کراں گا۔ آؤ میں محمد دے حد تے بیعت کرو نا۔ ادھر میرے محبوب پیغمبر دے صحابہ میرے محبوب پیغمبر دے حد تے بیعت کر رہے نے۔ بیعت کرتے انہاں دے اندر حضرت ابو بکر نے بھی کیتی ہے، حضرت عمر نے بھی کیتی ہے، علی پاک رضی اللہ تعالی عنہ نے بھی 1400 صحابہ نے محبوب پیغمبر دے ہاتھ تے بیعت کیتے تے میرے رب نے اعلان فرمایا ہے سونیا محبوبا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا ومغانم کثیرۃ یاخذونہا وکان اللہ عزیزا حکیما۔ ایک تے اللہ نے رضامندی دے سرٹیفکیٹ عطا فرما دیتے، دوسرا اللہ نے وعدہ کیتا ہے سونیا محبوبہ ہن جڑے مقام تے بھی جاؤ گے، او جڑے مقام تے بھی جاؤ گے، او خیبر ہوئے، حنین ہوئے، خندق ہوئے تے میں تانوں فتح دے نال ہمکنار فرما دیواں گا۔ جدو وعدہ اللہ نے کر لیا تے میرے اوتھے صلح حدیبیہ لکھیا گیا ہے، بات نکل نہ جائے، صلح حدیبیہ لکھیا گیا ہے تے جدو مشرکین دی طرف گیا ہے نا میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے مشرک کہندے نے ایتھے محمد بن عبداللہ لکھو، او محمد رسول اللہ تے سارا رولا ہے، یہی تے مسئلہ سانو محمد بن عبداللہ دے نال اختلاف نہیں۔ آقا فرماندے نے علی اے دے تے قلم پھیر دے تے محمد بن عبداللہ لکھ دے۔ علی پاک عرضاں کردے نے سونیا محبوبہ علی دی غیرت گوارا نہیں کرتی کہ مشرکین مکہ دے کفار دے کہن دے علی محمد الرسول اللہ مٹا کر کے محمد بن عبداللہ لکھ دے۔ واہ علی تیری غیرت نو سلام ہے، تیری عظمت نو سلام ہے۔ اے علی پاک رضی اللہ تعالی عنہ خیبر دا قلعہ فتح نہیں ہو رہا تے آقا فرماندے نے میرے صحابہ سویرے میں انہوں اے پرچم تھماواں گا جڑا اللہ اور اس دے رسول نہ محبت کردا ہے، اللہ اور اس دے رسول اس نہ محبت کرتے ہیں۔ صحابی عرض کردے نے اسی اٹھ کے سویرے فجر تو بعد پیغمبر وال چہرہ کریے کہ شاید ساڈے تے نظر پہ جائے، ساڈا نام جڑا ہے آقا لے لین تے آقا فرماندے نے اینا علی ابن ابی طالب، علی ابن ابی طالب کتھے وے؟ صحابی عرض کردے نے اللہ دے نبی جی اکھاں نو درد آ گیا ہے۔ آقا فرماندے نے علی نو بلاؤ۔ علی پاک نو بلایا ہے تے آقا نے اپنا لب مبارک علی پاک دیاں اکھاں دے اندر داخل فرمایا ہے، اللہ پاک نے درداں بھی دور فرما دیتیاں نے۔ مسئلہ بہت لمبا ہے لیکن وقت اجازت نہیں دے رہا، صرف ایک واقعہ۔ حضرت
علی المرتضیٰ جدو غزوہ خندق ہویا مدینے دے گرد خندق ہوتی گئی تے عمر بن عبد ود او بندہ ہے کہ جڑا 40 بندیاں دا مقابلہ کرتا ہے. انہیں مدینے دے گرد چکر لگایا تے ایک انہوں جگہ ملی اپنے گھوڑے نو چھلانگ لگا کر کے مدینے دے اندر داخل کر دیتا ہے تے آواز لگا رہا ہے کوئی مرد جڑا میرا مقابلہ کرے. علی پاک کھڑے ہوئے، آقا فرماندے نے میرے علی بیٹھ جا. وہ پھر آواز لگاندا ہے وہ ہے کوئی اپنے رب دی سچی توحید منن والا میرا مقابلہ کرے. علی پاک کھڑے ہوئے، آقا فرماندے نے علی بیٹھ جا. پھر جدو آواز لگاندا ہے آقا فرماندے نے علی میرے کھڑا ہو جا، آ اٹھ میرے کول آ جا. آقا فرماندے نے علی آ پگڑی میری جڑی میں تیرے سر تے رکھ دیتی ہے، آ جڑا ماما اپنا تیرے سر تے رکھ دیتا ہے تے ایسا جڑی ذوالفقار تلوار میرے پاک پیغمبر دیے. آقا فرماندے نے علی اینو اپنے ہاتھ دے اندر تھما لے. علی پاک میرے محبوب پیغمبر نے اپنے نبوت والے ہاتھ اٹھا لے. جدوں نبوت والے ہاتھ اٹھائے اللہ دے محبوب پیغمبر نے دعا کرنی شروع کر دیتی ہے وصلی علیہم ان صلاتک سکن لہم. میرے محبوب پیغمبر دی دعا اللہ دے محبوب پیغمبر نے اپنے نبوت والے ہاتھ اٹھا لے. آقا فرماندے نے علی جاندا ہی مقابلہ نہ کری، جا کر کے نو اسلام دی دعوت دے وی جے تے مسلمان ہو گیا تے ٹھیک ہے، اگر نہیں ہویا تے ادنا لڑائی کر لویں. علی پاک فرماندے نے عمر بن عبد ود کلمہ پڑھ لے. عمر کہندے علی تو واپس چلا جا، او تو چھوٹا جہا بچہ، میں اینا جری بہادر جرت مند 40 دا مقابلہ کرنے والا علی واپس چلا جا چھوٹے جے قد دے نال، تو میرے مقابلے دے اندر آ گیا ہے. علی پاک فرماندے نے او عمر اگر کلمہ نہیں پڑھنا 3 باتاں تیرے سامنے رکھنا وا، ایک بات مان لے. علی پاک فرماندے نے اے عمر کلمہ پڑھ لے. کہندا میں کلمہ نہیں پڑھاں گا. علی پاک فرما دینے اس طرح کر واپس چلا جا. کہندا علی تینوں پتہ نہیں اگر میں واپس چلا گیا تے او جڑیاں مکے دیاں نوجوان عورتاں تے لڑکیاں او جڑیاں میرے بارے نغمے پڑھیا کردیاں نے، گیت گایا کردیاں نے، مینوں انہاں عورتاں دے تانیاں دا ڈارے. علی پاک تو علی چلا جا واپس. علی پاک فرماندے نے اگر تینوں اے مشرکاں تے کافراں تے گندیاں عورتاں دے تانیاں دا ڈارے تے میں علی نو جنت دیاں حوراں دے تانیاں دا ڈارے میں کدی بھی واپس نہیں جاواں گا. علی پاک فرماندے نے چل آ جا جلدی کر میرے تے وار کر آ جا میدان دے اندر آ جا. ادھر انہیں وار کیتا ہے علی پاک نے اس طرح اپنی تلوار دے نال روکیا ہے لیکن تلوار نہیں رکی. میرے علی پاک دی پیشانی تے لگی ہے نال تے خون دے فوارے ڈول پے. ادھر میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام تک خبراں پہنچیاں اللہ دے نبی جی علی تے وار ہو گیا ہے خونو خون. میرے اللہ دے نبی نے اپنے نبوت والے ہاتھ اٹھا لے. او ویکھ حالت پاک نبی نے سر سجدے وچ پایا کرن دعائی مولا تائی کرن دعائی مولا گے رکھ لئی شرم خیال جنگ بدر دے وچ لے میتھوں جنگ بدر دے وچ میتھوں لے آئی تو آپ خدایا.
حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دا چاچا ہے نال اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دعاواں کر رہے نے کہ اے اللہ سونیا اس دے پیچھے آیا حمزہ تے عبد المطلب جایا جنگ عہد وچ او بھی میتھوں لے آپ خدایا ہن میں علی پڑھا اپنے نو بھیجی آئی خاطر تیری تے کوئی ساگ میرا ہن باقی ربا تے بانا پنی میری اللہ دے محبوب نے دعا کیتی ہے تے علی پاک نے وار کیتا ہے گردن تن تو جدا کر دیتی ہے موضوع بہت لمبا ہے دل کرتا ہے بیان کرتا جاواں علی پاک دی محبت دے اندر لیکن وقت اجازت نہیں دے رہا باقی انشاءاللہ پھر کسے خطبہ جمعۃ المبارک دے اندر زندگی رہی تے بیان کراں گا دعا کرو کہ جو سنیا سنایا اللہ پاک اس سے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے